نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ نہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے ساڈے دلاں دیاں نیک جائز شرعی مراداں پوریاں فرما، ساڈیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرما، قرآن علیہ السلام نو غلبہ عطا فرما۔ قابل صد احترام معزز سامعین، اج درس تصوف دا موضوع ہے عاجزی۔ قرآن کریم دے اندر اللہ پاک نے یہ آیت کریمہ جڑا ذکر کیتا ہے حضرت یونس علیہ السلام دی دعا ہے جڑی اللہ سونے نے آپ نے سکھائی سی۔ میں فردن تفصیل نہ عرض کردا لیکن وقت دی قلت دے پیش نظر مختصر جے عرض کرنا ہے کہ حضرت یونس علیہ السلام اللہ پاک دے نبی سی تے اللہ دا پیغام توحید جڑا اللہ دے بندیاں تک پہنچایا، لیکن قوم نے آپ دے پیغام نو نہ قبولیا بلکہ الٹا آپ نو اذیتاں دتیاں۔ یہ ہمیشہ تو ہی ہوندا آیا، انبیاء علیہ السلام نال بھی اور سچے اللہ والیاں نال بھی اور علماء حق نال بھی۔ جڑے زندہ دل نے مردہ نفس نے یہ انہاں دی گل کردا، جڑے دین فروش ہیں انہاں دی نہیں، دو نمبر جڑے گمراہ جہنمی فرقیاں دے آلو مولوی نے انہوں دی گل نہیں کرتے، سچے اللہ والے سچے علماء مشائخ۔ تے آپ نے بھی انہوں نے پیغام توحید اللہ دا پہنچایا، لیکن قوم نے اپنا ظلم و زیادتیاں بہت کیتیاں، حتیٰ کہ اللہ سونے نے کو دعا کی کہ اللہ سونے قوم مندی نہیں ہے گی بلکہ الٹا تکلیفات اذیتاں دندیاں جڑے چندے کے لوگ اس راج لگے انہوں نے بھی زیادتیاں کر رہے ہیں تے انہاں لوکاں نوں پھڑ تے اللہ سونے فرمایا کہ اسی انہاں تے عذاب لیاونے ہیں تے تو اپنے بیوی بچے لے کے تے تو نکل جاؤ۔ لیکن جدو آپ چلے گئے وہ وعدے دے مطابق عذاب نہ آیا تے آپ نو دل چ پریشانی پیدا ہوئی بھی عذاب کیوں نہیں آیا، دل چ گلا پیدا ہو گیا۔ عام تو اللہ پاک دا قانون ہے، جویں قرآن کریم کی طرف سے فرماوندا کہ میں تہاڈے اکثر غلطیاں دا ویسے درگزر کر جانا، تانوں گناہاں دے بہت گھٹ پھڑدا ہے، لیکن جو ٹلدے ہی نہیں کوئی تو پھر اللہ پاک وہ نتائج کਢدے نے۔ لیکن نبیاں اور سچے علماء مشائخ نو فوراً انتباہ کیتا جاندہ ہے تے آپ دل جو گلہ آیا تو گلے دی وجہ نال ہی آپ دے بیوی بچے آپ تو بچھڑ گئے، آپ تنہا رہ گئے، حتیٰ کہ آپ سمندر دے کنارے آ گئے تے مچھی نے آپ نگل لیا تے 40 دن مچھی دے پیڑ چ آپ رہے تے پھر احساس پیدا ہویا کہ مینوں گلا نہیں کرنا چاہیے۔ پھر اللہ سونے کو آپ نے دعا کیتی، اللہ سونے دل وچ انہوں نے وہی کیتی کہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، کہ تیرے سوا کوئی معبود نہیں تے اللہ سونا تو پاک ہے، تیرے وچ کوئی شک نہیں، میں ہی ظالماں وچوں ہاں، اپنے عجز دا اظہار کیتا۔ تے جویں ہی آپ نے دعا بار بار پڑھی تے رب سونے نے مچھی نو حکم دتا کہ انہوں سمندر دے کنارے اگل دے تے کدو دی بیل نو حکم دتا کہ جسم چو کچا ہے انہاں اتے بیل بنا دے تاکہ دھوپ تو وائرساں تو جراثیماں تو بیکٹیریا تو بیماریاں تو بچے رہن، موسمی تغیرات تو محفوظ رہنا۔ مچھی نے آپ نو اگڑتا، کدو دی بیل نے آپ دے اتے پرچھاواں کردا تے پھر جس ویلے آپ صحت مند ہوئے تے اپنی قوم دی طرف آئے تے آگے دیکھا قوم خوشحال، جویں قوم نے آپ کو دیکھا انہاں بڑا آپ دا استقبال کیتا، بڑی عزت کیتی تو انہاں دسیا کہ جناب جو تسی کہا سی عذاب دا عذاب واقعی تیار ہو گیا سی، شروع ہو گیا سگا، لیکن ایتھے دے عورتاں نے بچیاں نے اللہ سونے کو معافی منگی، گناہ گاراں معافی منگی تے اللہ سونے نے معاف کرتا تو عذاب ٹل گیا۔ تے اسی تانوں تلاش کردے رہے، تسی نہیں ملے، شکر ہے تسی واپس آ گئے تے سانوں واضح و نصیحت کرو تے تاکہ اسی اللہ پاک دے حکمات عمل کر کے اللہ سونے راضی کریے، اپنی دنیا قبر اور آخرت چنگی کر لیے۔
ਤੇ ਇਹ ਉਹ ਦੁਆ ਹੈ ਜਿਹੜੀ ਹਜ਼ੂਰ ਯੂਨਸ अलैहिस्सलाम ਨੇ ਮੱਛੀ ਦੇ ਪੇਟ 'ਚ ਪੜ੍ਹੀ ਸੀ। ਇਸੇ ਦੁਆ 'ਚ ਅੱਗੇ ਰੱਬ ਨੇ ਦੱਸਿਆ ਵੀ ਜਿਹੜਾ ਵੀ ਕੋਈ ਸ਼ਖਸ ਇਹ ਦੁਆ ਨੂੰ ਪੜ੍ਹੇਗਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਉਹ ਨਫਾ ਪਾਏਗਾ। ਦੁਨੀਆ ਜਹਾਨ ਦਾ ਕੋਈ ਵੀ ਦੁੱਖ ਹੈ, ਮੁਸੀਬਤ ਹੈ, ਬਿਮਾਰੀ ਹੈ, ਟੈਨਸ਼ਨ ਹੈ, ਜਿਸਮਾਨੀ ਹੈ, रूहानी है, नफसियाती है, कोई भी मसला दरपेश है तो जिहड़ा भी इस आया करीमा नूं पढ़दा ते मेरा अल्लाह ओहदी वो मुश्किल हल करदा है, ओहदी वो बीमारी नूं दूर करदा। बहुत बड़ा नुस्खा कीमिया है ये, ला इलाहा इल्ला अंता सुबहानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। इस वास्ते सच्चे सही अक़ीदा जारी बात नहीं, नूरे उलूम नबूवत दे वारिस उलमा और मशाइख जिन्ने भी ने जेड़े बहुत शिकन ने, इखलास, रज़ा, सबर, शुक्र, तवक्कल, किनात दे पैकर लोग ने, ते ये हमेशा ही ये हुण दे वजीफे च शामिल है। ते अल्लाह तआला इन्हां दी बरकतां फिर अता फरमांदे, दे अनवारात इन्ने फायदा बख्श ने कि बंदा गिण ही नहीं सकदा। लेकिन उहदे नाल ना दिल दा पाकीज़ा होना जरूरी है। दिल पाक तां होएगा कि नफ्स जिहड़ा मुज़क्की होएगा, मुतमइन्ना होएगा और फना होएगा, ते फिर दिल पाक होगा, फिर दिल नूं हुज़ूर कल्ब ते दिल दी पाकीज़गी दा जदों पढ़ेगा ते इहदे नवारात पैदा होणगे, दी बरकत और फवायद जिहड़े इंसान नूं हासिल होणगे ते समरात इंसान नूं मिलणगे। सानूं भी चाहिदा जिंदगी च अगर कोई ऐसा मामला आवे ते इस अल्लाह पाक दे नुस्खे तो फ़ायदा हासिल करिए और दुआ नूं अपने विरद में शामिल कर लईए। और अल्हम्दुलिल्लाह इंशाअल्लाह दुआ की बरकत ना मेरा अल्लाह बीमारी भी दूर करेगा, मुसीबतां गम परेशानियां भी दूर करेगा। अल्लाह सोने दी बारगाह दिल दी गहराइयां दुआ कि अल्लाह सोने सानू इस आया करीमा तो ज़्यादा ज़्यादा फ़ायदा हासिल करने दी तौफीक अता फरमा। वमा अलैना इल्लल बलाग।